شاہ ہومیوپیتھک کلینک اینڈ سٹور، ہر قسم پیچیدہ امراض کا واحد علاج گاہ۔ مشہور ماہر تجربہ کار ڈاکٹر عادل شاہ سے علاج کروا کر پیچیدہ امراض سے نجات پائے۔ جرمنی، پاکستانی اور ہر قسم معیاری ادویات دستیاب ہے۔ شاہ ہومیوپیتھک کلینک اینڈ سٹور، یہاں بانجپن، گردوں کے امراض، پتری، میدے کے امراض، السر، گیس، بدہضمی، جگر کے امراض، ہیپاٹائٹس، یرکان، ارکن نساء، کمر درد، جوڑوں کے امراض، ہر قسم کی رسولیہ کا بغیر آپریشن علاج کیا جاتا ہے، مکمل گارنٹی کے ساتھ۔ شاہ ہومیوپیتھک کلینک اینڈ سٹور، پتا یاد رکھے، یون اسٹیڈیم، سبزی منڈی چوک، نسکس کورونا پل۔ زمانو محمد اسماعیل دے شاہ ہومیوپیتھک کلینک سٹیکم دے دین ما مختلف قسم علاجوں نے کڑی پدے کے ٹانسل دینے دے گلو بیماری شوا دا گردو دا کانی مسئلہ شوا یا نور دا میدی، الحمدللہ سمرہ علاجوں نے تکڑی دی منگ تی خمت مئینیو او انشاءاللہ زما طول اولس سے چکم دے چھ دا آواز اوری اوی تا زما پیغام دے چھ دا یو چت دلان دے پدے یو دکان کی پدے یو سٹور کے با انشاءاللہ ستاسو ہر قسم علاج کولے چھ او تاسو با انشاءاللہ دا غین مطمئن ہو سے گے۔ زما خدا پیغام دے طول مسلمانان و رون و خویندو تا نو امید کی گی دینا دا ہر قسم بیمارو دا پارا شاہ ہومیوپیتھک سر جرابی تو کی او دی علاج با انشاءاللہ خب اطمینان سر دلتا ہو۔ مونگ ڈاکٹر صاحب لرازو او مونگ دیر دا مخ کنا دی پیشنٹ جو او بلدا چھ مونگ دا دین علاج ہم کو باقاعدہ مونگ تا چھ کم دنو ریلیف رازی، مطلب مونگ اللہ تعالیٰ صحت را کئی۔ ڈاکٹر عادل شاہ، شاہ ہومیوپیتھک کلینک اینڈ سٹور، علاج چھ مونگ کم کم کو نو ہومیوپیتھک علاج دا طریقہ علاج دا سی چھ دی ہس سائیڈ ایفیکٹ نشتی۔ مونگا دا چھ چھ اولاد نوی دا غی علاج کو نو او میدی علاج کو چاہ میدے کے مسئلے بدہضمی ہوتا ہوئی، گیس ہی ہوتا، درد ہوتا راضی یا ہوتا ایش پائلوری بھی مکمل معائنہ کو میدے اور کو ٹیسٹوں نے ضرورت ہوئی ہوتا کو مجھ سارے انالائزر مشین دی پاگے مانے چیک اپ کو بل لچا چھے گردے کے کانی بھی زخم بھی یا ہوتا یو ٹی آئی بھی نو دا قسم مریضان عام رات لے شی اور عظیم اللہ بکولا شفا مرکز دا او دای مونږه خا بغیر اپریشن علاج زنانو را بارا وکیم خا خپل بهترین میډیسن شتي زنان په مخ باندې دانی وی دچا یا تیر سری وی داغیم خا خپل بهترین مون سره میډیسن هم شته او علاج هم شته بل مون سره پلس پوائنٹ دار چې پاکستانی جرمنی هر قسمه میډیسن هم اویلیبل له خپل ارزان ملاویږي ان شاء الله ولست پیغام دا ورکوم چې هر ځای کې تاسو خاله آباد او خوشاله اوسه همومن کوشش کوي چې تاسو چرته هم په دې علاج کوي نو دی یو خدای دی نقصان نشته بل حق کل رزلٹ ورکی او اللہ پاک با مسئلہ انشاءاللہ خقی کہ ایڈریس کم دے دا کس کو نپول نس سبزی منڈے مردان سرے دے شاہ ہومیوپیتھک کلینک اینڈ سٹور بنو مانے دے او دا رابطے نمبر تا اس تا سکرین مانے خکاریم جی۔